بسم اللہ الرحمن الرحیم وبالوالدین احسانا واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان ساری کائنات دے امام پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے معاشرے دے اندر ادب و احترام نو ملحوظ خاطر رکھنا ایک ایسا بہترین اور خوبصورت عمل ہے کہ جدی وجہ تو انسان معاشرے دے اندر معزز اور مؤدب گردانے جاندا ہے۔ جس طرح امتی پابند اپنے نبی دے احترام دا، مرید پابند پیر دے احترام دا، مقتدی پابند اپنے امام اور خطیب دے احترام دا، شاگرد پابند استاد دے ادب دا، جوان پابند بزرگ دے احترام دا، چھوٹا پابند بڑے دے ادب دا، بیوی پابند شوہر دے احترام دی، اور اس طرح اولاد پابند اپنے والدین دے ادب و احترام دی۔ اور ابتدا دے اندر عباد ہمیشہ واسطے آپ نے ذہن نشین فرمانا کہ شریعت اسلامیہ دے اندر اولاد صرف ماں دے حقوق دی ہی ذمہ دار نہیں بلکہ باپ دے حقوق دی بھی پابند ہے۔ اور پھر عباد بیان کرن دے اندر کوئی شرمندگی اور ہچکٹاہٹ محسوس نہیں کرنی چاہیے کہ جس طرح ماں دی خدمت کرنا ضروری ہے اس طرح باپ دی خدمت کرنا بھی ضروری ہے، جس طرح ماں دا احترام کرنا لازم و ملزوم ہے اس طرح باپ دا احترام کرنا بھی لازم و ملزوم ہے، جس طرح ماں دا ادب کرنا فرض ہے اس طرح باپ دا ادب کرنا بھی فرض ہے، جس طرح ماں دی دعا جنت دی ہوا ہے اس طرح باپ دی دعا بھی جنت دی ہوا ہے، جس طرح ماں دی رضا اندر رب دی رضا ہے اس طرح باپ دی رضا اندر بھی رب دی رضا ہے، جس طرح ماں دی ناراضگی اندر رب دی ناراضگی ہے اس طرح باپ دی ناراضگی اندر بھی عرش والے رب دی ناراضگی ہے، جس طرح ماں دی اجازت تو بغیر جہاد کرنا جائز نہیں اس طرح باپ دی اجازت تو بغیر بھی جہاد کرنا جائز نہیں۔ اور آج دے اس خطبہ جمعہ دے اندر میں باپ دی شان، باپ دی عظمت اور باپ دے ادب و احترام دے حوالے دے نال گفتگو کرن دی کوشش کراں گا۔ اللہ دے حضور دعا فرماؤ کہ جنہ دے باپ دنیا تو جا چکے نے اللہ انہاں دیاں قبراں نو نور دے نال منور فرمائے، اور جنہ دے باپ زندہ نے اللہ انہاں نو صحت و عافیت، ایمان والی نیکی والی لمبی زندگی عطا فرمائے۔ میرے برادر آئیے ذرا غور فرمانا، اگر موجودہ معاشرے دے اندر والدین دے حقوق دے متعلق اولاد دے رویے دا تحقیقی جائزہ لیا جائے تو اولاد دا خصوصاً باپ دے حوالے دے نال معاملہ بڑا سنگین نظر آؤندا ہے، اور جاؤ معاشرے دے اندر مشاہدہ کر کے ویکھ لو، اکثر اوقات یہی ویکھن دے اندر آ رہا ہے کہ
کہ اگر کوئی مقرر تقریر کردا ہے تو ماں دی عظمت دے عنوان تے، کوئی خطیب اگر اپنی خطابت دے جوہر دکھاندا ہے تو ماں دی عظمت دے عنوان تے، اگر کوئی شاعر شاعری کردا ہے تو ماں دی عظمت دے عنوان تے، کوئی مصنف قلم اٹھاندا ہے تو ماں دی عظمت دے عنوان تے، کوئی پینٹر خطاطی کردا ہے تو ماں دی عظمت دے عنوان تے، اور اس تو ہٹ کے اگر کوئی بس یا ٹرک خریددا ہے تو بڑا سارا لکھوا دیندا ہے ماواں ٹھنڈیاں چھاواں۔ اگر کوئی چاند گاڑی یا رکشہ خریددا ہے تو بڑے شوق دے نال تحریر کرواندا ہے ماں کی دعا جنت کی ہوا۔ کوئی موٹر سائیکل خریددا ہے تو بڑے ذوق دے نال او دی ہیڈ لائٹ تے لکھواندا ہے ماں تجھے سلام۔ کوئی کیری ڈبہ یا کار خریددا ہے تو بڑی خوشی دے نال لکھواندا ہے یہ جو کچھ بھی مجھے ملا ہے ماں کی دعا سے ملا ہے۔ ان سوال پیدا ہوندا ہے کہ آ ساریاں محبتاں، الفتاں اور عقیدتاں ماں واسطے ہی رہ گئیاں نے کہ آ باپ دی کوئی ویلیو، وقت اور حیثیت نہیں؟ مگر اس سوال دا جواب فرمان خدا اور فرمان مصطفیٰ چو ملدا ہے کہ لوگوں صرف ماں دی خدمت اور تابع داری ہی ذریعہ نجات اور باعث اجر و ثواب نہیں، بلکہ باپ دی خدمت بھی دنیا آخرت دی کامیابی اور کامرانی دا ذریعہ اور سبب۔ اور ہمیشہ واسطے اے بات یاد رکھے آجے کہ باپ دا ادب کرنا، باپ دا احترام کرنا، باپ نو شفقت برے انداز دے نال بلانا، اے کوئی عام اور معمولی لوگاں دا شیوا نہیں، بلکہ باپ دی عزت و اکرام کرنا اے تو اللہ ذوالجلال والاکرام دے جلیل القدر نبیاں دا شیوا تے نبیاں دی خصلت ہے۔ پروانیوں قرآن دے ہو، آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال والاکرام دے قرآن اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو آپ نے ذہن نشین فرمانا۔ اب دیکھو نا حضرت ابراہیم علیہ السلام اپنے کافر اور مشرک باپ دے سامنے کھڑے نے تے اپنے باپ نو بڑے پیارے انداز دے نال بلا رہے نے۔ قرآن اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرمان دے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ اعلان فرما دے، فرمایا یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ دے سامنے کھڑے نے تے بڑے پیارے انداز دے نال فرماندے نے یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر، اے میرے ابا جان کیوں تسی اونا چیزاں دی عبادت کر دے ہو کہ جیڑیاں چیزاں اپنے کنا تو نہ سن سکدیاں نے تے نہ ہی اپنی اکھاں تو ویکھ سکدیاں نے، ولا یغنی عنک شیئا، اور نہ اے بتاں دیا مورتیاں کسے نو نفع دے سکدیاں نے تے نہ ہی نقصان پہنچا سکدیاں نے۔ یا ابت انی قد جاءنی من العلم ما لم یأتک، اے میرے ابا جان جیڑا نبوت والا علم میرے کول آ گیا ہے او نبوت والا علم تو آڈے کول نہیں آیا ہے، فتبعنی آدک صراطا سویا، اے میرے ابا جان میری پیروی اختیار کر لو تے سدھے رستے تے آ جاؤ گے۔ یا ابت لا تعبد الشیطان، اے میرے ابا جان شیطان دی عبادت نہ کرے آجے، ان الشیطان کان للرحمن عصیا،
ابا جی شیطان تے ہے ہی رحمان دا دشمن یا ابت انی اخاف ان مسک عذاب من الرحمن اے میرے ابو جان مینوں ڈر لگدا ہے پیا کہ کتے تسی اللہ دے عذاب دی گرفت دے اندر نہ آ جاؤ فتکون للشیطان ولیا اے میرے ابو جان کتے شیطان دے ساتھی نہ بن جایا جے جناب ابراہیم علیہ السلام گل گل دے نال اپنے باپ نو ابو جی ابا جان کہہ کے بلا رہے نے تے ان باپ اپنے بیٹے دیا گلاں سن کے جواب دیندا ہے تے آندا ہے اراغب انت عن آلہتی یا ابراہیم اوے ابراہیم گل سن لے اگر تو میرے معبوداں دی بے عزتی تے توہین کرن تو باز نہیں آئے گا لَإِن لَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا میں تینوں مار مار کے پتھر تے رجم کر دیاں گا اور تینوں گھروں بھی کٹ دیاں گا ان پیارے خلیل علیہ السلام اپنے باپ دیا کوڑیاں کو سہلیاں گلاں سن کے متھے وٹ نہیں پاندے متھے تے اوڑیاں نہیں پاندے باپ دیا غصے والیاں گلاں سن کے جواب غصے دے نال نہیں دیندے بلکہ بڑے شفقت برے انداز دے نال فرماندے نے اے میرے ابا جان تسی میری گلاں دا جواب غصے دے نال دے رہے ہو میری گلاں دا جواب تسی تلخ لہجے دے نال دے رہے ہو اے میرے ابو جان میں تواڈیاں غصے والیاں گلاں سن کے غصے دے نال جواب نہیں دیاں گا بلکہ میں تے ایک کوئی گل آکھاں گا سلام علیک ابو جی تواڈے تے میرا سلام ہوئے میرے بھائیوں جناب ابراہیم علیہ السلام دے طرز عمل تو پتہ اے چل رہا ہے کہ باپ جیڑی مرضی کیفیت حالت دے اندر ہوئے بولو کسے بھی حالت دے اندر باپ دے نال بد سلوکی کرنی باپ دے نال بدتمیزی تے بد سلوکی کسے بھی حال دے اندر نہیں کرنی اے تے جناب ابراہیم علیہ السلام اللہ دے قرآن دی نظر دے اندر قرآن دے پاریاں دے اندر اپنے کافر تے مشرک باپ دا ادب کر دے نظر آ رہے نے تے ادھر جناب یوسف علیہ السلام بحثیت ایک بیٹا اپنے باپ دے سامنے کھڑے نے تے فرماندے نے یا ابتی اے میرے ابو جان ادھر جناب حضرت اسماعیل علیہ السلام بھی اپنے باپ ابراہیم علیہ السلام نو فرما رہے نے یا ابتی اے میرے ابو جان یعنی قرآن دے اسلوب بیان چو پتہ اے چلدا ہے کہ باپ دا ادب و احترام کرنا اللہ دے برگزیدہ نبیان دی عادت نبیان دا شیوا ہے اور اللہ دے قرآن چو اے بھی بات واضح ہو رہی ہے کہ جیڑیاں اولاداں باپ دا ادب و احترام کر دیا نے اللہ انہاں نو اگوں اولاداں بھی مؤدبی عطا فرمان دینے اب ایکو حضرت ابراہیم علیہ السلام نے بیٹا بن کے اپنے کافر تے مشرک باپ دا احترام کیتا ہے تے اللہ نے اس احترام دے سلے دے اندر پتر بھی باپ دا احترام کرنے والا عطا فرما دیتا ہے آج جناب ابراہیم علیہ السلام ایک باپ دی حیثیت دے نال اپنے بیٹے اسماعیل علیہ السلام دے کول آئے نے تے آکے فرمان دینے انی اصبعک فانظر ماذا ترى اے میرے بیٹے میں خواب دے اندر ویکھے آئے کہ میں تینوں اللہ دے رستے دے اندر ذبح کر رہا ہوا دس بیٹا تیری کی مرضی ہے تیری کی رائے وے تے ہوندا ہاں کوئی ساڈے نوجوان دا ساڈے معاشرے دا نوجوان ابو جی کنج دیاں گلاں کردے پیو اینی تہاڈی عمر ہو گئی ہے تے ایہو جی عمر دی اندر انج دے خواب آندے نے
بھلا کدی کسے باپ نے بھی بیٹے نو ذبح کیتا ہے؟ نہ کوئی جناب اسماعیل علیہ السلام نے کوئی بہانہ نہیں تراشیا، کوئی عذر پیش نہیں کیتا، بلکہ جناب ابراہیم علیہ السلام بیٹے دی طرف جواب ملدا، یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ اے میرے ابو جان، جیڑا توانو خواب آیا ہے انہوں حقیقت دے اندر تبدیل کر دے ہو، ان قریب تسی منو صبر کرنا والے اندے بچوں پاؤ گے۔ اس واسطے میرے بھائی باپ دا ادب کر لیں گا تے کالنو اپنی اولاداں دے کولوں کروا لیں گا، اور پھر صرف ماں دی دعا ہی جنت دی ہوا نہیں بلکہ باپ دی دعا بھی جنت دی ہوا ہے۔ اے میں نہیں کہہ رہا، ساری کائنات دے امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام نے اپنی زبان نبوت تو ارشاد فرمایا ہے۔ جامع ترمذی دے اندر صحیح سند دے نال اے روایت موجود ہے، اور اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے کہ جیڑے مدینہ منورہ دی سرزمین تو سن 59 ہجری دے اندر 74-78 سال دی عمر دے اندر دنیا تو رحلت فرما گئے، اور آپ علیہ السلام دی وفات دے بعد 48 سال تک دنیا تے زندہ رہنے۔ پیارے پیغمبر علیہ السلام دی 5575 احادیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا، آپ فرماندے نے 3 قسم دے ایسے بندے نے کہ جنہ دی دعا نو رب العالمین بڑی جلدی دے نال قبول فرما لیندے نے۔ آپ فرماندے نے دعوت المسافر و دعوت المظلوم و دعوت الوالد علی ولدی۔ آپ فرماندے نے مسافر، مظلوم، اور تیسرے نمبر تے او باپ جیڑا اپنی اولاد دے معاملے دے اندر جائز دعا اللہ دے کولوں جیڑی بھی کردا ہے اللہ بڑی جلدی دے نال قبول فرما لیندے نے۔ لہذا میرے بھائی پتہ اے چلیا صرف ماں دی دعا ہی جنت دی ہوا نہیں بلکہ باپ دی دعا بھی جنت دی ہوا ہے۔ لو جامع ترمذی دی ایک اور حدیث اپنے ذہن نشین فرما لو، جامع ترمذی دے اندر صحیح سند دے نال اے روایت موجود ہے۔ اس حدیث دے راوی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے کہ جیڑے سن 63 ہجری دے اندر دنیا تو رحلت فرما گئے، حضور علیہ السلام دی وفات دے بعد 52 سال تک دنیا تے زندہ رہنے، اور آپ علیہ السلام دیا 700 احادیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے فرمایا، رضا ربی فی رضا الوالد وسخط الربی فی سخط الوالد۔ آپ فرماندے نے جس بندے تے او دا باپ راضی ہے او دے تے عرش والا رب بھی راضی ہے، جس بندے تے او دا باپ ناراض ہے او دے تے عرش والا رب بھی ناراض ہے۔ یعنی بتائے چلے کہ باپ راضی تے رب راضی ہے، باپ ناراض تے رب بھی ناراض ہے۔ تیسری حدیث الترغیب و ترہیب دی بھی سماعت فرما لو، حسن سند دے نال الترغیب و ترہیب دے اندر اے روایت موجود ہے۔ اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا، آپ فرماندے نے طاعت اللہ طاعت الوالد و معصیت اللہ معصیت الوالد۔
آپ فرماندے نے باپ دی اطاعت اندر رب دی اطاعت اور باپ دی نافرمانی دے اندر عرش والے رب دی نافرمانی ہے۔ چوتھی حدیث بھی سماعت فرما لو، اے جامع ترمذی دے اندر صحیح سند دے نال اے روایت موجود ہے۔ اس حدیث دے راوی حضرت ابو دردہ رضی اللہ تعالی عنہ نے کہ جیڑے سن 32 ہجری دے اندر دنیا تو رحلت فرما گئے، حضور علیہ السلام دی وفات دے بعد 21 سال تک دنیا تے زندہ رہے نے، اور آپ علیہ السلام دیا 179 احادیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ فرماندے نے الوالد اوسط ابواب الجنہ، باپ جنت دا درمیانی دروازہ ہے، ہن تہاڈی مرضی ہے تسی اس دروازے نو پاویں ضائع کر دیو تے پاویں اس دروازے دی حفاظت کر لو۔ اور میں قربان جاواں جس طرح ماں دی دعا دے نال اللہ اولاداں نو عزتاں عطا فرما دیندے نے، اسی طرح باپ دی دعا دے نال بھی اللہ اولاداں نو بڑیاں بڑیاں عزتاں عطا فرما دیندے نے۔ ساڈی جماعت دے بڑے مشہور و معروف خطیب نے شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب، دعا فرماؤ اللہ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے، اپنی تقریر دے اندر وہ ایک واقعہ بیان کردے نے، آندے نے کہ میں ایک دن شیخ القرآن حضرت مولانا محمد حسین شیخ و پوری محبت نہ کہہ دیو رحمت اللہ علیہ، آندے نے انہوں دے نال میں ایک دفعہ تقریر واسطے جہاز دے اندر اسی لاہور تو بیٹھے رحیم یارخاں خطاب واسطے جانا سی تے دوران سفر جہاز دے اندر میں انہوں دے کولو ایک سوال کیتا، پوچھیا کہ شیخ صاحب اللہ نے تو انو بڑا مقام بڑا رتبہ بڑی عزت عطا کیتی ہے، یہ کی وجہ ہے؟ کیڑا ورد کر دے ہو، کیڑا وظیفہ کر دے ہو، منو بھی دسو، منو بھی اسی طرح عزت مل جائے۔ تو شیخ القرآن رحمت اللہ علیہ فرماندے نے بیٹا منظور تو اس جگہ تے میرے کولوں سوال کیتا ہے کہ نہ اسی زمین تے ہاں تے نہ ہی آسمان تے ہاں، اس موقع تے تو میرے کولوں پوچھے ویسے میں کدی کسی نے گل دسی نہیں تے تو اج میرے کولوں پوچھ لئیے تے میں تینوں دس دینا وا بیٹا منظور اج جنیاں بھی عزتاں مینوں ملیاں نے، جنہ بھی مینوں مقام ملے آئے اے اندر میرا کوئی کمال نہیں، جو کچھ بھی منوں ملے آئے منوں باپ دیاں دعاواں دی وجہ تو ہی ملے آئے۔ شیخ القرآن بیان کر دینے بیٹا منظور میرے باپ نو گھنٹیے دا مرض سی تے گھر تو کافی دور ایک مسجد سی، اوتھے میں جمعہ پڑھان واسطے جانا سا تے ہر جمعے میں اپنے باپ نو اپنے کندھیاں تے اٹھا کے تے مسجد دے اندر جمعہ پڑھان واسطے لے جانا سا۔ اے بیٹا منظور میں اسی طرح اپنے باپ دی خدمت کرنا سا، ایک دن میری مسجد دی انتظامیہ نو میرے حال تے کوئی ترس آ گیا، انہوں نے آپس دے اندر مشاورت کی تھی تے منو ایک سائیکل لے کے دے دیتی، آندے نے لو مولانا صاحب اسی بڑی دیر تو وینے پہ تسی اپنے باپ نو پیدل ہی کندھیاں تے اٹھا کے لے جان دیتے لے کے آندے جان دے ہو، لہذا ساڑھے والوں تحفہ قبول کر لو۔ ان باپ نو تسی اپنے کندھیاں تے نہیں بلکہ سائیکل تے تسی لے کے آنا جانا ہے۔ شیخ القرآن فرماندے نے ہن میں اپنے باپ نو اپنے کندھیاں تے اٹھان دی بجائے سائیکل تے سوار کر کے مسجد دے اندر جمعہ پڑھان واسطے لے آنا سا، لیکن بیٹا منظور اللہ دی قسم ہے جیڑا منو سرور تے سکون اپنے باپ نو کندھیاں تے اٹھا کے آندا سی او منو سائیکل تے بھی آرام تے سکون نہیں سی ملدا۔ میں اپنی انتظامیہ نو او سائیکل واپس کر دیتی، لو جی اپنی چیز تسی اپنی امانت رکھ لو، میں اپنے باپ دی اسی طرح دیکھ بھال اور خدمت کرنا چاہنا وا۔ میں پھر اپنے باپ نو اسی طرح کندھیاں تے اٹھا کے مسجد دے اندر پھر مسجد تو اپنے گھر لے جانا سا تے ایک دن میں ویکھیا ساڈے گھر دی چار دیواری دے اندر میرا باپ چار بھائی تے بیٹھا ہویا ہے، اپنے کمزور جے
ہاتھ آسماناں ول اٹھا لے نے تے اکھاں دے وچوں آنسو بہا کے آندا ہے اے میرے مالک میرا محمد حسین میریاں بڑیاں خدمتاں کردا ہے اللہ میری بڑی دیکھ بھال کردا ہے اللہ محمد حسین مینوں اپنے کندھیاں تے اٹھائی پھردا ہے اللہ میرے محمد حسین نو انیاں عزتاں عطا کر دے اینا مقام و مرتبہ عطا کر دے اے مینوں اپنے کندھیاں تے چکی پھردا ہے لوگ انہوں اپنے ہتھاں دیاں تلیاں تے چکن تے مجبور ہو جان میرے بھائی اللہ دی قسم ہے پھر تسی ویکھیا ہوئے گا شیخ القرآن رب نے انیاں عزتاں عطا فرمائیاں اپنے تے اپنے انہاں دی عزت کر دے سن اللہ دی قسم ہے بیگانے بھی انہاں دا واز سن لیندے سن تے عزت کرن تے مجبور ہو جاندے سن اس واسطے میرے بھائی صرف ماں دی دعا دے نال اللہ اولاداں نو عزتاں نہیں عطا کر دے بلکہ باپ دی دعا دے نال بھی اللہ اولاداں نو عزتاں عطا فرما دیندے نے اس واسطے میرے بھائی ہر لحاظ دے نال اگر تیرا باپ زندہ ہے تے باپ دی خدمت کرن دی کوشش کرنی ہے اور نوجوان نہ کدی بھی اپنے باپ دی موجودگی دے اندر اپنے مال نو اپنا مال نہ سمجھیے اپنے باپ دی موجودگی دے اندر کدی بھی اپنیاں دولتاں نو اپنیاں دولتاں تصور نہ کریے بلکہ یہی سمجھیے کہ اج مینوں رب نے جو کچھ بھی عطا فرمایا ہے اے میریاں محنتاں دا نتیجہ نہیں بلکہ میرے باپ دیاں دعاواں تے محنتاں دا مینوں بدلہ ملیا ہے سنن بہقی دی روایت اور اس حدیث دے راوی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ نے کہ جیڑے سن 63 ہجری دے اندر مدینہ منورہ دی سرزمین تو رحلت فرما گئے حضور علیہ السلام دی وفات دے بعد 52 سال تک دنیا تے زندہ رہے نے اور آپ علیہ السلام دیاں 1540 احادیث دے راوی نے 90 سال دی عمر دے اندر فوت ہوئے نے بیان کر دے نے کہ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ایک آن والا آیا آ کے عرض کردہ محبوب سونے دیکھو نا سارا دن کماندہ میں رہنا وا سارا دن محنتاں مشقتاں میں کردہ رہنا وا لیکن میرے کمائے ہوئے مال تے میرا باپ قبضہ جمانا چاہتا ہے میرے آقا علیہ السلام فرمان دینے جا ذرا اپنے باپ نو میرے کول بلا کے لے آئے تھوڑی دیر دے بعد باپ جیڑا ہے پیارے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوندا ہے آپ فرمان دینے اوے اللہ والے آ تیرا بیٹا تیریاں شکایتاں میرے کو لے کے آیا ہے کہ سونے کمانا میں مگر میرے کمائے ہوئے مال تے میرا باپ قبضہ جمانا چاہتا ہے میرے آقا علیہ السلام نے انی گل ارشاد فرمائی تے فوراً جناب جبریل علیہ السلام حضور علیہ السلام دے کول آ جاندے نے آ کے عرض کر دے نے محبوب سونے آ جیڑا وڈیرا بزرگ آدمی تواڈے کول بیٹھا ہے اینو ذرا اے تے پوچھو ہاں کہ اے جدو تواڈا پیغام سن کے تواڈے وال آ رہا سی تے رستے دے اندر اپنے دل دے اندر کی کہہ رہا سی اپنے دل دے اندر کیڑیاں گلاں کہہ رہا سی کیڑے اشعار کہہ رہا سی میرے آقا علیہ السلام فرماندے نے اوے اللہ والے جدو تو میرے وال آ رہا سی تے رستے دے اندر اپنے دل دے اندر کیڑیاں گلاں پیا کر رہا سی اپنے دل دے اندر کیڑے اشعار کہہ رہا سی ہن بزرگ صحابی اپنے دل دا دکھڑا پھول دینے عرض کر دینے اے اللہ دے نبی جی جدو میرے بیٹے نے تواڈا پیغام میرے تک پہنچایا کہ اللہ دے نبی توانوں بلا رہے نے محبوب سونے میں سمجھ گیا کہ جس طرح میریاں شکایتاں پیارے پیغمبر علیہ السلام تک پہنچ گئی نے اے اللہ دے نبی جی میں نالے تواڈا پیغام سن کے تواڈے وال آ رہا سا تے نالے میں اپنے دل دے اندر کہہ رہا سا کہ سونے جدو آ میرا بیٹا دنیا تے آیا سی تے اے دے دنیا تے آن دے نال مینوں بڑیاں خوشیاں ہوئیاں مینوں
मैनू बड़े ही चाह चढ़े इहदे दुनिया ते आउण दे नाल सोहणिया मेरे पैर ही जमीन ते नहीं सी लगदे। और एक दफा बचपन दे अंदर इनू बुखार हो गया, इहदे बुखार ने मैनू तड़पा के रख दिता, इहदे बुखार ने मैनू परेशान करके रख दिता, इहदे बुखार ने मैनू ऐसा खौफ ज़दा कर दिता कि मैं सारी सारी रात इहदे सरहाने गुजार देना सा। मैं इहदे बुखार दी वजह तो इन्ना डर गया कि किते इहो बुखार इहदी मौत दी इहदी मौत दा सरिया ते सबब ना बन जाए। आखिरकार अल्लाह ने मेरे लाल नो तंदुरुस्तियां अता कर दितियां। फिर जिस तरह सोने जवान हुंदा गया उस तरह मेरे दिल दियां ख्वाहिशात अंदर भी इजाफा हुंदा गया। मैं सोच रहा सा कि ये जवान होएगा ते मैं बुढ़ापे दे अंदर आराम दे नाल एदी कमाई खावांगा। ये जवान हो के कमाएगा ते अपनी कमाई ले आके मेरे हाथ ते रखेगा। लेकिन महबूब सोने वेखो ना, सारी जिंदगी ते मैं ही इनू खिलाया पिलाया है, सारी जिंदगी ते मैं ही इनू पालदा रहा वां। इहदी देखभाल करदिया मेरी ताकत जवाब दे गई है। इनू पालदिया मेरे बालों दे अंदर सफेदी आ गई है। सोने अज इहदे खिलाउण दा वेला आया है ते शिकायतां तुहाडे कोल लैके आ गया है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम नाले इस बुजुर्ग दियां गल्लां सुनदे जा रहे ने ते नाले मेरे नबी छम छम नबुव्वत वालियां अखां चों आंसू बहांदे जा रहे ने ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम रोंदियां इस नौजवान दे गिरेबान तो पकड़ लेंदे ने। आप अलैहिस्सलाम सख्ती दे नाल फरमांदे ने, ओए बाप दियां शिकायतां मेरे कोल लैके आउण वाले आ, याद रखी जिस तरह तू अपने बाप दा बेटा है इसे तरह तेरा कमाया होया माल तेरा नहीं बल्कि तेरे बाप दा है। इस वास्ते मेरे भाई नौजवाना अज भी अगर बाप दी मौजूदगी दे अंदर अल्लाह ने तेनू दौलतां अता कीतियां ने ते उन्हां दौलतां नू अपनी मेहनत दा नतीजा ना समझी बल्कि यही तसव्वुर करी कि अज अल्लाह ने मैनू जो कुछ भी अता कीता है इहदे अंदर मेरा कोई कमाल नहीं, जो कुछ भी मिले मैनू बाप दियां दुआवां और बाप दियां मेहनतां दी वजह तो ही मिले आए। लेकिन जनाब अज साडी कम ज़रफी और कम अकली दा आलम एवे कि अज असी जनाब मां ही करदे रहने है जी, मेरी मां मेरी जन्नत, मावां ठंडियां छावां, मां तुझे सलाम, मां की दुआ जन्नत की हवा। इनू नवी गड्डी मिल गई है तो जनाब पीछे बड़ा सारा लिखवा देता है ये जो कुछ भी मुझे मिला है मां की दुआ से मिला है। और यार मैं तेरियां सारियां गल्लां मनना वा, मैं मनना वा मां दी दुआ जन्नत दी हवा है, मैं मनना वा मां एक बहिश्ते बरी दा बूटा है, मैं मनना वा कि मां एक अजीम हस्ती है, मैं मनना वा मां कुदरत दा एक अनमोल शाहकार है, मैं मनना वा मां दे गुस्ताख ते रब नाराज है, मैं मनना वा कि मां दे पैरां दे थल्ले जन्नत है, मैं मनना वा मां दे पैरां दी खाक औलाद दियां अखां दा सुरमा है, मैं मनना वा मावां ठंडियां छावां ने, मैं मनना वा कि मां दी अजमत नू सलाम है, मैं मनना वा कि मां दा बाप नालों 3 गुना रुतबा ज़्यादा है, मैं मनना वा कि जिस घर विच मां नहीं हुंदी उस वेड़े विच छां नहीं हुंदी, पुत्र भावें जान भी मंगे मां दे कोलों ना नहीं हुंदी, जब तक मां हाँ ना करे रब वल्लों भी हाँ नहीं हुंदी, मां राजी ते रब राजी, मां नाराज ते रब नाराज, जिन्हें मां नू सताया उन्हें सुख कदी नहीं पाया। और यारे तेरियां सारियां गल्लां एक पासे ने, तेरे वास्ते सिर्फ इको ही गल काफी है कि तू अपने एक बाप दा बेटा है, तू ख्याली दिया जनाब गलियां बाजारों चो गुजरदा होवे कदी किसे ए नहीं आखिया और वेखो फुला मां दा पुत्र आ रहा है, फुला मां दा बेटा आ रहा है, बल्कि लोग आंदे ने और वेखो फुला बाप दा बेटा आ रहा है, फुला बाप दा बेटा जा रहा है, ना बल्कि लोग आंदे ने और वेखो जनाब फुला बाप दा बेटा आ रहा है। खुदा ना करे 1000 बार ना करे अगर तू मां दी झोली दे अंदर बाप तो बगैर आ जांदा, अगर मां दी गोद दे अंदर तू बाप तो बगैर
बगैर जन्म नहीं लेंदा, लोग तेनों भी गंदा गर्दान दे, तेरी मां नूं भी गालियां देंदे, मुआशरे दे अंदर ना तेरी इज्जत रहिंदी ना तेरी मां दी इज्जत रहिंदी। और शुक्र कर उस रब दा कि जिन्ने तेनों बाप जैसी अजीम दौलत दे नाल हमकिनार फरमाया है, क्योंकि तेरे नसब दी पाकीज़गी तेरा बाप, तेरे नसब दी सफाई तेरा बाप, तेरी इज्जत तेरा बाप, तेरी शनाख्त तेरा बाप, तेरी पहचान तेरा बाप। ओए एहसान फरामोशा, अज जवान होया ते टके टके दियां गल्लां पिया करना है। ए जी सारी जिंदगी साडे बाप ने साडे वास्ते कीता की है? असी किराए दे मकानां दे अंदर ते धक्के खा रहे सा। ये ते मैं जवान होया वां ते इन्नियां जमीनां कोठियां कारां ते मुरब्बियां दा मालिक बन गया वां। और बेनसीबा वेला तेनू भुल गया है कि जिदों तेरा बाप तेनू पालन वास्ते लोगां दियां मुलाजमतां करदा सी, तेनू पालन वास्ते लोगां दियां झिड़कां खांदा सी, तेनू पालन वास्ते तेरा बाप जनाब सर ते दाबरा उठा के मेहनतां मजदूरियां और मुशक्कतां बर्दाश्त करदा सी, तेनू पालन वास्ते सारा सारा दिन गर्मी और सर्दी बर्दाश्त करदा सी, तेरी तालीम और तरबियत वास्ते मजदूरां वाले अड्डे ते जाके लोगां नूं आंदा सी यार मैनू कोई 400-500 रुपया घट दे दिओ, मैं अपने बेटे दी स्कूल दी फीस अदा करनी है। हुण तू जवान होया ते जनाब मत्थे ते वट पा लेने, अखा ही फेर के बह गया है। अल्लाह अल्लाह किते बाप दी मैनू जनाब देखभाल ना करनी पै जाए। मगर कुरान दे पैगाम ते गौर कर, कुरान की कह रहा है। अल्लाह जुल जलाल फरमांदे ने ए मेरे प्यारे पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने ऐलान फरमा दे व बिल वालिदैनि ihsana, लोगों अपने बाप दे नाल और अपनी मां दे नाल अच्छा सलूक करना है। और अल्लाह जुल जलाल दी कसम है, जिस तरह मां जैसी अजीम नेमत दुनिया तो टुर जाए ते दोबारा नहीं मिलती है, इसी तरह बाप जैसी अजीम दौलत भी दुनिया तो टुर जाए ते दोबारा मुयसर नहीं आउंदी है। और बाप दा दुनिया तो टुर जाना कोई मामूली बात नहीं ना। अल्लाह दी कसम है, बाप मर जाए ते औलाद दी कंड खाली हो जाती है, बाप मर जाए ते औलाद दे हौसले पस्त हो जाते ने, बाप मर जाए ते औलाद कखा नालों भी हौली हो जाती है, बाप मर जाए ते औलादां दियां फरावानियां मुक जांदियां ने। आवाज मारनी नहीं किसे बाप वांगू, आवाज मारनी नहीं किसे बाप वांगू, पुत्र कह के किसे गल लावना नहीं है। लखां दर्द वंडानगे यार बेली, ओए लखां दर्द वंडानगे यार बेली, वांग बाप किसे दर्द वंडावना नहीं है। करोड़ा खैर खवा होनगे जहान अंदर, पर बाप वांग किसे समझावना नहीं है। खिदमत रज के बाप दिए कर पुत्रा, इस नेमत मुड़ फिर आवना नहीं है। अल्लाह फरमांदे ने व बिल वालिदैनि ihsana, और जिस तरह लोगों जिस तरह मां कोलों औलाद दी मेरे भाई जुदाई बर्दाश्त नहीं होंदी, इसी तरह बाप दे कोलों भी औलाद दी जुदाई बर्दाश्त नहीं होंदी। यार ना आखिया कर सिर्फ मां नूं ही औलाद नाल मुहब्बत होंदी है, सिर्फ मां ही औलाद दी जुदाई दा सदमा जानदी है। ना ना वीरा बाप कोलों भी औलाद दी जुदाई बर्दाश्त नहीं होंदी है। सिर्फ फर्क इन्ना है कि मां दी मुहब्बत जाहिर हो जाती है, बाप दी मुहब्बत जाहिर नहीं होंदी है। पुछ के वेख उस बाप कोलो जिन्ने कमजोर कंधियां ते कमजोर बाजुआं दे नाल जवान पुत्र दी मैयत नूं उठाया होए। पुछ के वेख उस बाप कोलो जिस बाप ने जवान औलाद दियां, जिस बाप नूं जवान औलाद दियां खुशियां वेखनियां नसीब नहीं होइयां। पुछ के वेख उस बेचारे बाप नूं जिन्हां नूं पुत्र दे मुंह वेखने नसीब नहीं होए। पुछ के वेख उस बाप दे कोलो जिहदे कन अब्बू कहन नूं तरस चुके ने। शेखुल कुरान मौलाना मोहम्मद हुसैन शेखोपुरी दा जवान पुत्र
ایک حادثے دے اندر دنیا تو چلا گیا تے بیٹے دیاں بوٹیاں اکٹھیاں کر کے جنازہ پڑھایا. اس ویلے شیخ القرآن نے فرمایا سی ایتھوں اٹھن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا پٹرے تے لیران جسم دیاں بس رہے نشان سریران دا. اے دولت آؤندی دس دیے سبنانو پھر بن دیے کان بنیرے دا. اس واسطے میرے بھائی میں تو کہاں گا باپ ایک لفظی نہیں بلکہ محبتاں دا مجموعہ ہے. باپ ایک لفظی نہیں بلکہ قدرت دا ایک انمول شاہکار ہے. باپ ایک لفظی نہیں بلکہ جنت دا دوسرا نام ہے. باپ ایک لفظی نہیں بلکہ منبع خیر و برکات ہے. باپ ایک لفظی نہیں بلکہ تحفہ خدا بندی ہے. باپ ایک لفظی نہیں بلکہ محبت و الفت دا سر چشمہ ہے. باپ ایک لفظی نہیں بلکہ شفقت الہی دا عکس ہے. باپ ایک لفظی نہیں بلکہ حصول جنت دا سبب ہے. باپ ایک لفظی نہیں بلکہ دنیا آخرت دی کامیابی دا حصول ہے. باپ ایک لفظی نہیں بلکہ بہشت بری دا بوٹا ہے. یار اگر باپ جیسی عظیم دے نعمت دنیا تو جا چکی ہے تے اس پروردگار دے سامنے ہاتھ اٹھا کے آکھیا کر رب اغفر لی والی والدیا اللہ منو بھی معاف کر دے اور میرے ماں اور میری ماں میرے باپ اور میری ماں انہوں بھی معاف کر دے. تے جے اگر باپ جیسی عظیم دولت تیریاں اکھان دے سامنے موجود ہے تے پھر اس رب نو انج آکھیا کر اللہ اے سلامت رکھی میرے سونے باپ نو کدی بھی نہ توڑی اس سچے غلاب نو. کہو آمین. اللہ جنہ دے باپ دنیا تو جا چکے نے انہ دیاں قبرانو نور دے نال منور فرما اور جنہ دے باپ دنیا تے زندہ نے اللہ انہ نو صحت و عافیت ایمان والی نیکی والی لمبی زندگی عطا فرما. انج دعا کریا کر اللہ اے سلامت رکھی میرے سونے باپ نو کدی بھی نہ توڑی اس سچے غلاب نو. باپ زندہ ہوئے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی کورے نہ نواب نو. تیاں پتر روندے جدوں باپ ٹر جاندے نے لوکی یتیم آکھن دل گھبراندے نے. اللہ تو بخش دے میری اس جناب نو اللہ اے سلامت رکھی میرے سونے باپ نو کدی بھی نہ توڑی اس سچے غلاب نو. بچے باپ نال جدوں لاڈ لڑاؤندے نے یتیم نمانے ہو کے لیلے کر لاؤندے نے. ترس دے تڑپ دے اس نعمت لا جواب نو اللہ اے سلامت رکھی ساڑھے سونے باپ نو کدی بھی نہ توڑی اس سوچے غلاب نو. اور میرے بھائی آئیے ذرا آخری بات اپنے ذہن نشین فرمانا اور اے بات حقیقت مبنی ہو ہی نہیں سکتی کہ ایک اولاد اپنے باپ دا ادب باپ دا احترام نہ کر دی ہوئے اور پھر وہی اولاد اپنی اولاد دے کولوں امید رکھے کہ کل میری اولاد میری عزت کرے گی ادب کرے گی احترام کرے گی. بولو اس طرح ہو سکتا؟ ہولی بول دے ہو سکتا؟ سیانے لوگ آندے نے جو کرو گے اوہی پرو گے جو بیجو گے اوہی وڈو گے. مکتبہ دارالسلام دی ایک کتاب ہے عربی دے اندر سی اردو دے اندر بھی شائع ہو گئی ہے. کوشش کر کے کتاب خریدن دی کوشش کرے آجے اور دا مطالعہ کرے آجے. سانو سمجھان واسطے اس کتاب دے اندر نا بر الوالدین کتاب ہے وہ دے اندر ایک بڑا پیارا واقعہ موجود ہے. موجودہ معاشرے دے اندر نوجوانوں نو سمجھان واسطے انہوں نے ایک بات لکھی واقعہ لکھے ہے کہ ایک نوجوان سی
वडेरा उहदा बाप सी, फिर बीवी सी, उहदी एक बच्चा भी सी। रोज़ाना जो खामन ने घर आना तो बीवी ने तरह तरह दियाँ गल्लां करनियां, शिकायतां शिकवे करने सहुरे दे, तुहाडे बाप ने इंज कीता, ये वो फलां फलां। उन्हें एक कन्नों सुनना, दूसरे कन्नों कढ़ देना। खैर कुछ अरसा इसे तरह वक्त गुजरता गया। एक दिन शाम को घर आया तो बीवी कह लगी कि गल सुनो, अज तुहानू फैसला करना पेगा, या इस घर के अंदर मैं रवांगी या तुहाडा वडेरा बाप रहेगा, ये तुसी फैसला करना है। तो हुण चाहिदा ते ये सी कि इफहाम तफहीम दे नाल ये मामला तय करदा, लेकिन बदबख्ती सी इस बदबख्त ने अपने बाप नूं कंधियां ते उठाया। सर्दिया दा मौसम है ते एक खार दी ओड़ दे अंदर छड़ के आउण लगा। ते इहदा बाप जेड़ा है अपने बेटे नूं आंदा है, पुत्तर मेरी गल सुन लै, मैनू तेरे कोलों उम्मीद ते नहीं कि मैं तेरे तरले मिन्नतां समाजता करांगा ते तू मेरे ते तरस खा के ते मैनू अपने घर ले जाएगा। मैनू तेरे कोलों उम्मीद कोई नहीं, लेकिन जांदे आ ना मेरे ते एक नेकी कर जा। ठिठर दियां रातां ने, सर्दी दा मौसम है, मैनू कोई चादर या कंबल ही दे दे, चलो मैं उहदे नाल अपनी सर्दी जिहड़ी है उहनूं छुपा सका, सर्दी तो बच सका। हुण इस नौजवान दा ना छोटा बेटा भी इहदे नाल गया सी, है छोटा सी, लेकिन इन्हें काम जिहड़ा है बड़ा वड्डा करके दिखा दिता। कहन लगा अपने बेटे नूं, जा अपने दादे वास्ते घरों ना कंबल या चादर वगैरह लैके आ। हुणे बच्चा गया, एक कंबल निकालिया, उस कंबल दे दो टुकड़े कीते, एक टुकड़ा घर रखाया ते एक बाप को लैके आ गया। बाप ने जो वेख्या कहन लगा, ओए कंबल जेड़ा है ये इस तरह लगता है कि जिस तरह दो हिस्सों के अंदर तकसीम होया है। कहन लगा जी अबू जान मैं दो हिस्सों के अंदर तकसीम किया है। तो बाप कहन लगा वो क्यों? कहन लगा अबू जान एक टुकड़ा मैं तुहानू दे दिता है ते एक मैं अपने घर रखाया वा। उहदी वजह ये वे कि जो तुसी अज मेरे दादे दे नाल और अपने बाप दे नाल कर रहे हो, कल इहो कुछ ही मैं तुहाडे नाल करना है। अज ये चादर ये कंबल तुसी मेरे दादे नू दे दिओ, अपने बाप नू दे दिओ, ते कल जो मैं जवान हो जावांगा, तुसी जो दादे वांगू वडेरे हो जाओगे, नौजवान हो जाओगे, ते ओ चादर जेड़ी है मैं तुहाडे बुढ़ापे तक ओनू मैं संभाल के रखांगा। ते तुहानू भी वडेरे जो तुसी हो जाओगे ते मैं तुहानू इसे गार दे अंदर छड़ जावांगा। ते ओ जेड़ा कंबल दा दूसरा टुकड़ा है ओ मैं तुहानू ले आके दे देंगा। अबू जान अज जो तुसी अपने बाप दे नाल करोगे इहो कुछ ते कल नू मैं तुहाडे नाल करांगा। इस वास्ते मेरे भाई अज बाप दी खिदमत कर लेंगा ते कल नू अपनियां औलादां दे कोलों करवा लेंगा। अज बाप दा एहतराम कर लेंगा ते कल नू अपनियां औलादां दे कोलों करवा लेंगा। अल्लाह दे हुजूर दुआ है अल्लाह मैनू ते तुहानू अपने वालिदैन दा अदब, वालिदैन दा एहतराम करन दी अल्लाह तौफीक अता फरमाए। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।